بولو مولوی منہ نہ بنا کے بولو چہرے کھڑے ہون جدا پردہ بھی نظر نہ آوے اسے فاطمہ کہتے ہیں ایک عجیب جملہ لگا بولنا زندگی پہلی والی ریکارڈ لگا کر فاطمہ دی فے دے اتے نکتا ہے سن لو کہانیاں سننے والی قوم یہ ادو پیسے سٹ دے اڑ کے جدو مولوی اتنے ہاتھ رکھ کے 4 شیر سٹے علم سنیا کرو ہے فاطمہ دی فے دے اتے نکتا ہے تھلے نہیں وجہ کی ہے دی وجہ کی ہے کائنات دے مولا نے فرمایا کہ جنہ علم کائنات تے سارے دا سارا علم اے کتاب مکنون ہے اے اللہ دے قرآن ہے قرآن دا کل علم فاتحہ ہے فاتحہ دا کل علم بسم اللہ ہے بسم اللہ دا کل بے دا کل نکتے ہے انا نکتہ تو تحت البا علی کہیں دا بے تھلے نکتہ ہے نا او میں علی ہاں نہیں نا یہ اینے کو 4 لے کے زوج کے لوگ ہیں جنہی میں گل کرنی ہوتے ہزاراں علی ہے توجہ بے تھلو نکتہ لا دینا میں تو پڑھ کے وہاں میرا ابا لگا بے تھلیوں نکتہ لا دیو کوئی مولوی دنیا تو پڑھے ہو میرا ابا لگا پتہ ہی نہیں لگتا ہے بے آتے آسے نکتے دسنا ہے بولو آپ پچھلے بھابی بھی بولو پھر سمجھ بے تھلیوں نکتہ لا دیتے بے پڑی جاندی تو مولوی بیٹھا ہوئے باس ہے یار کہہ رہی ہے مجھول دے مروف دا چکر بے تھلیوں نکتہ لا دیئے تے بے پڑھی جاندی نہیں اے نکتہ کی ہے انا نکتہ تو تحت البا علی کہندے نے او بے دا نکتہ میں اے فیدے اتے کیوں ہے کیوں تو ہوندہ ہے مالک خامد ہوندہ ہے عورتوں اللہ لہذا فاطمہ دی فے اتے علی دا نکتہ نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری ایک مستور دا ختم ہے تے میں بھی حجاب مستور ہی پڑھن لگا ہوں توجہ آج تک کائنات سمجھ نہیں سکی کہ فاطمہ نو ویک کے نبی اٹھ دے کیوں سی بول اینج کرن دے آئی زبان اللہ ہے پھر سمجھ جدوں بھی بی بی آؤں دی کبا لہا وعجلہ صحافی مجلس ہی جدہ نا سن کے مولوی آنج کر دینا اے جدے ہاتھ چومکے باندھا زینا انہوں فاطمہ آدھے بولے نہیں نبی بی بی دے ہاتھ چوم دے متھا چوم دے پھر سر سونگ دے پتہ نہیں میں کی لگا پڑھنا چہرے میں علماء دے ویکھنے نے بھی 12 کی تھے وجہ تے خوش کیڑا بی بی دا سر سونگ دے مومنہ دی ماں نے پوچھا پی کی سونگ دے ہو کی سونگ دے ہو آپ نے کیا مینو اے دے والا ہی چو جنت دی نہ گل اگے جنت دی خوشبو ہوندی ہے 1000 سال بجلی دوڑے نا تے پہلے اسمان تے پہنچ دی ہے بجلی آئیڑی بالی جے اے دی سپیڈ ہے 1,86,000 میل فی سکنٹ ایک سکنٹ تقریباً 2 لاکھ کلومیٹر ٹر جاندی ہے اے 1000 سال دوڑے تے پہلے اسمان تے انہیں ہی ڈال موٹا ہے یہ دا مجھے 2000 سال لگ گئے اسمان نے 7 ستودو نے 14,000 سال جنی دور اتھو ستویں ہے نا اینی دور اودوں اگے سدر ہے یہ 14 تے 14 28,000 سال 28,000 سال سدر ہے مالک میں کیڑی جگہ پڑ یا جنگل ہے یا صحب عرفان لوگ نے سدرہ 28,000 کلو یعنی بجلی دوڑے سال تے پھر پہنچ دیئے فاطمہ انہوں آن دینے جڑی جنت اندہ سدرات المنتہا جنت الماوہ جنت سدرہ دے سجے آتے جڑی زمین تے بے کے جنت دی خشبو کھول ہوئے نا انہوں فاطمہ آن دینے بولے نہیں دے یہ تے ہاتھ ونن والی قوم ہے پھر سمجھ
جڑی جنت دی خوشبو زمین تے لا لینا انہوں فاطمہ آندے. ایک باری پھر بولے انہوں کسی نے امام زین العابدین علیہ السلام کو پوچھا کہ تیری جدہ دا نام فاطمہ کیوں ہے؟ اے میں آگے بھی پڑھیا ہے تے جملہ پھر پڑھن دا مزہ زیادہ آئے گا. اے دا نام فاطمہ کیوں ہے؟ فاطمہ کیوں ہے؟ اے تصویر اے میں اے تے توں نہیں دین دینے میں توں دی چلو اللہ وارث ہے. اے میں پیار نال تصویر پڑھی ہے تے اے ہن میں کھوئی ہے. دیکھو نا اے میرا بچہ بیٹھا ہے یہ دیکھو میں اے پیار نال پڑھی تے اے ہن کھوئی ہے. میرے چوتھے امام کو پوچھیا تیری ماں دا نام تیری دادی دا نام فاطمہ کیوں ہے؟ فرمایا لِأَنَّهَا فاطمت محبیہا من النار. قیامت والے دن میری دادی اپنے منن والے حبدارانو دوزخ کولوں کھو لے گی. نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری، عظمت و شان اہل بیت. آج لے ان کی پناہ او مرے آج میں آج آئی تھے. ایک بار یہ پچھلے بھی بولو آج لے ان کی پناہ. آج مدد مانگنے سے کل نہ مانے گے قیامت میں اگر مان گیا. آج مانوئے آئی تھے آج منے گا تے اے دے چسکا ہے اے دی موج ہے. آج منے گا مننا کتھے آئی تھے جوتیاں کھا کے منیا تے کی منیا لیتر کھا کے منیا کھلے کھا کے جڑی جملہ تو سمجھے کھلے کھا کے منیا تے کی منیا ایتھے من آج لے ان کی پناہ. ایتھے لیں گا تے اے قبر چ بھی کم آؤں گے. ایتھے لیں گا تے اے قبر وچ بھی کم آؤں گے. توجہ میرا رکھ میرے پاک نبی نے کیا ان فاطمہ. فاطمہ ہے کون؟ نہ یہ بچہ ہے حسین. ان الحسین مصباح. میں زندگی پہلی بار یہ چیز لگا توفہ ریکارڈ کر کے تو انہوں دین آج تک ریکارڈ ہی نہیں کرا. ان الحسین مصباح الہدا والسفینۃ النجا. ہدایت دے چراغ دا نام حسین ہے. جنہ دے ہتھ لینے ہو تے اکڑے مولوی ویسے ہی نہیں ہونا چاہنے. آئے ہدایت دا چراغ حسین ہے اور نجات دا سفینہ. نور نبی ہے لیکن جڑے اے دے بیڑے چ بیٹھے نے جوتی پاڑتے لا دیتے. قربان حسین تیرے تو جڑا تیری کشتی چ بوے دا لنگر ہی جنت ہی رکھ دا جا گئے. او بول بول ان الحسین مصباح الہدا ہدایت دا چراغ. لو جی میں گھبرا گیا تھے یا اللہ دیوا بیان ہے تو کہنا سی ان الحسین شمس الہدا سورج. سورج کہنا چاہیے دا سی. ان الحسین قمر الہدا چن کمیاں. اس جملے دی انہاں نے کی قدر کرنی ہے لاہور پڑھن والا سی جڑا میں لگا پڑھن. سورج نہیں ہو کیا حسین نو کمیاں سورج آفتاب ہدایت. ایک کمیاں محتاب ہدایت. چراغ بیان ہے فرمایا جاہل نجم شاہ. کوئی غریب کلا کالی چمپڑی چ لوگ کے وڑیا ہوئے نہ اوتھے سورج اندر جاندا ہے نہ اوتھے چن جاندا ہے. چراغ نیری کوٹھڑی نو. میں تے پڑھ گیا تیرے پلے نہیں پیا. او جڑی نیری قبر نو جن نے روشن کرنا ہے او سورج چن نہیں او چراغی. ان الحسین مصباح الہدا. جن لطف آیا ذرا بولو یار. بور ہو رہے ہو سمجھ آ رہی ہے. شیر ٹولے نہیں میں نوں دے چھڑ دیتے نے بڑی دیر ہو گئی ہے. ہدایت دا چراغ. اچھا ساڑھے ویڑی رواج ہے دیوا بال کے نیمی تھاں تے رکھی گا کہ اچھی تھاں دے. سوچ لو پھنس گئے ہو. چراغ جلا کے وہ زمانہ تہاڈی بھی عمر تھوڑی کو وڈیرا بابا بیٹھا ہوئے تے او زمانہ میں تے ویکھیا جدوں دیوے بال دے سی. پھر لالٹیناں آئیاں. میری 81 سال عمرے میں او زمانہ دیکھیا. اب بجلی تے بہت بعد چاہیے. پہلا دیوے او دی وٹ اچھی کرنی پھر نیویں کرنی. پہلا سروں دے تیل دے دیوے پھر مٹی دے تیل دے دیوے پھر لالٹیناں پھر گیس پھر بلب آئے. توجہ ہمیشہ چراغ جلا کے اچھی جگہ رکھی دے.
میرے مالک میں اتنے ٹور دی مینوں قیمت نہ ملی میں اتنے چھڑ کے ٹور جانا ہمیشہ چراغ جلا کے اٹھ کے نعرہ لائی ہوئے اچھی چراغ رکھی دے اجے بھی سمجھ نہیں آئی محمد سجدے چیا حسین اتے جو تیرے کول پڑھدا میں عام تھاں قدریوں پڑھدا آ 4 روپیے لے کے سٹن دے ہنس کے وہاں دے ہیں پھر سمجھ چراغ ہمیشہ بال کے اچھی جگہ تھے جن سواد ہے بولے چراغ بال کے اچھی بولے چراغ بال کے اچھی جگہ تھے کائنات دا نبی اذان کئی بلال نے بلال نے اذان کئی صحابہ رضوان اللہ تعالی مجمعین اے مسجد آنے شروع ہو گئے آ گئے ہن انتظار ہے صلی اللہ دا رضی اللہ اڑیکن والے نے مینوں نہیں پتا بھی میں کی پڑھ رہا دے رضی اللہ اڑیک دینے پہ تے صلی اللہ آوے تے جماعت کھڑا ہوئے آئے کائنات دا صلی اللہ رسول لنگ کے اگے مسلح محراب چاہے ہن صلی اللہ اگے آ رضی اللہ پچھے نے جڑے پیچھے بیٹھے قرآن ڈے انہوں نے سمجھ نہیں میری آئی رضی اللہ پچھے نے تے صلی اللہ اگے آ رضی اللہ کنے نے صلی اللہ ایک کے رضی اللہ کنے نے صلی اللہ ایک ہی کائنات نبی نے کہا اللہ اکبر پچھے اس امام دے صحابہ نے نیت لی اللہ اکبر رکوع سامع اللہ لمن اللہ اکبر سجدے ہون 4 سال دا حسین آئی کوثر دے سائز دا میرے مالک انہوں نے بلا سورہ کوثر دے سائز دا حسین آیا صحابہ نے سجدے مینوں پہلا پوچھ کے مولویاں نو دسی پی حسین لنگے آکے میں آئے ہائے اتوں توجہ بہت بڑا مسئلہ لگا حل کرنا کائنات دا نبی جتھے سجدے تے نا پوچھتے سوار ہو گیا توجہ خون صحابہ چاندے نے کہ نبی سر اٹھائے اللہ اکبر کوے تے اسی سر چکیے رسول آندے نے ادھروں کوئی سنیا آوے اوہ لوگوں سنائے صحابہ دی خواہش ہے کہ نبی سر اٹھائے نبی چاندے نے کہ او کچھ فرمائے او چاندے ہے کہ آپ پہ ہی اتر جائے نہیں تو بولے نہیں بولیں گا تو چاس آئے گی صحابہ دی خواہش کہ نبی سر ایک باری بولو سارے اٹھائے نبی دی خواہش او کچھ فرمائے او چاندے ہے کہ آپ پہ ہی اتر جائے ہون نبی دی نماز وچ خیال حسین دا مولوی آندا ہے نبی دا خیال آوے تے نماز ٹوٹ جاندی ہے حسین دے خیال چ نبی دی ٹوٹی نہیں تیری رسول دے خیال ہی ٹوٹ جاندی ہے جنہوں سمجھ آئی ہوتے بولے ہوئے اور نبی دے خیال چ حسین ہے تے نبی دی ٹوٹی نہیں مولوی اینی کچی نہیں تیا کہ سلطان الانبیاء دا خیال آوے تے ٹوٹ جاندی ہے کوئی لطف آ رہا ہے کہ بور ہو رہے ہو سمجھ آ رہی ہے بی بی پاک نو کہیں دینے خاتون جنت علماء تو اڑے بیٹھے نے سجے کھبے جڑے چیک کرنے میں انہوں نے پوچھنا پینو خاتون جنت کیوں آن دینے جنت دی بھی عورت جنت دی مستور جنت دی خاتون بات چینج کر کے نہیں کہنا مینو بھی آن دا سی کیوں کہندے نے آئے کائنات جنت میں جائے گی ضمیر کی وجہ سے نبی کی بیٹی جائے گی خمیر کی وجہ سے یہ دا خمیری جنت ہے آہا بول جنہوں سوادے ہاتھ کھڑے جنہوں سڑنا انہوں سڑنا دے یہ دا خمیری اچھی بول ہے خمیری جنت ہے یہ دا خمیری جنت نور دی ناکا اتے نور دی ہوجا اتے نور دی ایک مسور سجے جبریل کھبے میں کائل اگے علی پیچھے حسنین تینوں پروٹوکول نظر نہیں آیا نہیں تینوں سمجھ نہیں آئی سمجھ نہیں آئی تینوں اور نور دی ناکا تے ناکا وچ اتے نور دی اماری وچ نور والے دی سواری سجے جبریل باڈی گارڈ ویک ہوئے ہاتھ چوک مارنی تاکہ منکر دے اس پہ سجے جبریل
کھبے میں قائل میں سکھ نچائے نہیں انڈیا دے 10 ملکاں پڑھ چکیا اور واحد پاکستان دا خطیب میں ہاں جنہیں 1.5 گھنٹہ بریلی شریف جا کے پڑھے ہیں مولویاں دے تے نصیب وچ نہیں اعلیٰ حضرت دے دربار تے جانا وہ میں گیا نا تے وہ اعلیٰ حضرت سجادہ نشین دا نام ہے سبحان رضا خان اللہ انہیں دی عمر دراز کرے وہ سجادہ نشین ہے تو وہ میں نے جفی پا کے ملے کہیں نے کہاں سے آئے میں کہا بھی ان میرا شہر ہوئے جنہ چے نالو دے بورا نہ لو لوکاں نو پتہ ہی نہیں لگدا میں ان اے انڈیا ہے تے بریلی میں انہوں کی دساں میں کہا جی میں پاک پتن شریف اور ملتان شریف کے درمیان رہتا ہوں وہ دا ان 6 فٹ کا تے میں 5 فٹ دا وہ دے موڑیاں تک کامون جفی پائیے سبحان رضا اعلیٰ حضرت دا سجادہ نشین مولویو علی علی کریا کرو تیرے ٹول کتھے وے لگے نہیں وجن جفی پا کے پوچھتا نا کیے میں کہا جی نجم شاہ قرآن دی قسموں کرنڈ لنگا کہیں دا وہ خواجہ کے لڈو والا علی علی کریا کر تیریاں تمہاں بریلی جے پہ جان گی میں نو کہنے حضرت بیٹھے وہ درس دے طالب علم کہنے لگے پیے ساڑھے استاد اینا عدب کر کے تا ہاتھ چوم کے اندر گئے نے وہ درس اللہ حضرت دا بڑا وہ نیانے انجویں تسی ہو کھورے کنے کو سانو بے کھنڈے ہیں حضرت صاحب اندروں ایک ٹریل ہے جی 5 چادران اللہ حضرت دے دربار دیاں 2 کلو بریلی دی چٹے رنگ دی برفی اتے 2000 روپیہ حضور یہ آپ کا نذرانہ مولویوں علی علی کریا کرو توڑے بریلی تک ٹول بات جان گئے ہوئے حقیقتی خدا دی قسم اس خاندان دی نا لو احترام کرو یہ چوک لیں دینے تے جڑے انہوں نے بکواس کرے وہ مٹ جان دائی مٹ گئے مٹتے ہیں مٹ جائیں گے آدھا تیرے کبھی چرچ کبھی نہیں قیامت تک چرچا تیرا چرچا مکنا ہی نہیں بطول آج تک کائنات بطول راز کبریائی کا نام ہے یہ جملہ 2-3 بندے سمجھیں گے راز کبریائی راز ایک آج تک میں ایک غالباً تھے 10 چکیا سٹیج تے یا نہیں کہ نبی جدوں بھی فاطمہ ہوندی سی اٹھ کے کھڑے ہوندے سی کیونکہ فاطمہ راز کبریائی حجاب مستتر حجاب مستورہ حجاب کبریائی جدو رسول حجاب کبریائی ویندے سن احترام لی اٹھتے سن تیلی نہیں بولیا نہیں دو اسے فاطمہ کہتے ہیں ایک باری پھر بول اسے فاطمہ کہتے جیڑی حسن حسین دیوی ماں ہے نا تو سمجھ ہی نہیں گیا میں پڑھ گیا فکرہ جیڑی حسین دیوی ماں ہے نا انہوں فاطمہ آندے نہیں لولا علیون لما کان علی فاطمہ تکف اگر کائنات اچ علی نہ ہوندا فاطمہ دا جوڑی کوئی نہیں سی بولیا نہیں تمہیں اگر علی نہ ہوندا بول فاطمہ دا جوڑ ویکھی نہیں فکرہ لگا بول الرجال قوامون علی النساء مرد عورت دا حاکم ہوندہ ہے تے وڈا ہوندہ ہے مینوں ایک کار عجیب نظر آیا ہے فاطمہ علی نال برابر تردی ہے زینب حسین نال برابر تردی ہے اس کردیاں مستورات بھی اپنے بندیاں دے برابر نے کیا کارے یار راز کبریائی اس کارنوں سمجھنا بہت مشکل ہے آج تک کائنات سمجھ نہیں سکی کہ خاندان کی ہے کوئی لطف آ رہا ہے کہ بور ہو رہے ہو آج تک نہیں آج تک کائنات نہیں سمجھ سکی جملہ سونے گا اور دے نال جان نبی دنیا ہی ٹر گیا رسول دنیا ہی یہ میں پچھلی بار پڑھیا سی تے چھڑ گیا سا وچ او اگے لگا پڑھ چلے گئے حسین نانے دی قبر تے جا کے کہندے نے یا آپ آ یا مینوں بلا نانا دل نہیں کردا دل نہیں لگدا یا آپ آ جڑے سمجھدار بندے ہو تے بولو یا آبا یا مینوں بلاؤ 33 سال حسین دعا مانگ دے رہے یا آبا یا مینوں بلاؤ 33 سال تو بعد آواز کبریائی کر جا اساں ہو محمد لیلہ دی چولی چ نازل کرتا ہے
पिछले साल मैं मारी लाला पढ़ गया जी वो जिथे छड़िया से उदों अगे लगना पड़ लैला दी गोद च नादल कर दिता ये फिक्रा मैं बोलिया सी पिछली बारी ते उथे छड़िया सी। इतनी जल्दी कलीमुल्लाह को तूर पे जाके अल्लाह से हम कलाम होने की नहीं थी जितनी जल्दी हुसैन को अकबर देखने की थी। कर आए ऐथे छड़ के मैं टुर गया सी एन चुकया अकबर नूं ते मुस्कुरा के कहिंदे ने क्या बात है क्या बात है। कभी नाने के हाथों में मेरा बचपना होता था आज मेरे हाथों में नाने का बचपना है क्योंकि हूबहू शबीए मुस्तफ़ा अकबर। बोलो बोलो हूबहू शबीए मुस्तफ़ा अकबर हूबहू शबी। किसे नबी दी जुरत नहीं कि ओ कवे जिन्हें मुस्तफ़ा वेखना मैनू वेखो। मैं तो गल कर गया आदम सफ़ीउल्लाह हो के भी ये कह सकते नहीं कि जिन्हें नबी वेखना मुस्तफ़ा वेखना मैनू वेखो। नूह नजीउल्लाह हो के इब्राहिम खलीलुल्लाह हो के मूसा कलीमुल्लाह हो के ईसा रूहुल्लाह हो के अली वलीउल्लाह हो के भी नहीं कह सकता कि जिन्हें मुहम्मद वेखना मैनू वेखो। ऐ हुसैन किथे तोला तेनू ते तेरे बेटे अकबर नू जेड़ा ये कहंदा जिन्हें मुहम्मद वेखना हूबहू है जे। जिथे लामा छड़ गया सी उथों अगे लगा पढ़न अकबर आ गया बस जिथे छड़िया सी उदों अगे लगा पढ़ना जा करबला दा मैनू वेखना जी मैनू करबला दा आया मैदान आपने फरमाया चल बेटा। आए हाय हाय क्या बात है। फकत बरज़ अलैहिम गुलामुन अशबहुन नास खल्कन व खुल्कन व मंतिकन बिरसूलिक। ए परवरदिगार ओनू लगाऊं कल्लन इस चुप मजमे लिए एक बारी तू सुभान अल्लाह कह दे। ओनू लगा कल्लन जेड़ा खलक विच खुल्क विच नुतक विच बनन विच पलन विच बोलन विच हूबहू तेरा मुहम्मद है। ओनू लगा भेजन अली अकबर दे चेहरे ते नकाब है जिथे मैं छड़िया सी जिंदगी पहली बारी खुतबा लगा पढ़ते सुनेगा तू। आया शहजादा मैदान च हुण तकरीबन 44 किलोमीटर है जुल्किफल करबला तो रब तेनू दुआ लगा देन अल्लाह अल्लाह तेनू करबला ले जाए अल्लाह तेनू करबला ले जाए अल्लाह तेनू करबला ले जाए। नजम शाह क्यों अल्लाह तेनू करबला ले जाए ताकि हशर दे मैदान विच तेनू जन्नत दा राह पुछण दी लोड़ ना पवे। जिस खानदान नूं नहीं मरना उन्हें ते मुंह सड़िया लैके बहना चलिया ये मन होए ये कलमे वाले नहीं ये कुरान वाले नहीं ये जन्नत वाले नहीं इन्हों मनन तो बगैर तेरिया नमाज़ां रोजे तेरे मुंह ते अल्लाह ने कहना केड़ियां नमाज़ां होए ओ केड़े रोजे इसलिए अल्लाह हज़रत क्या सी मरे आज ले उन नहीं इन आज मदद मांग इन से कल ना मानेंगे। जदों तरले करेगा ना तेन अशरी च पता लगेगा वो एट और इन्हां दी फिर गल बननी बोलो बननी नहीं। तवज्जो शहजादा आया मैदान च ध्यान मेरा रख तो लुत्फ लैते इत्थे तकरीर खत्म ते मैं जाना। तवज्जो फरमाया या आहा मुंह चेहरे तो नकाब लाया जी वो जो लैन हूबहू रसूल दी तस्वीर सुभान अल्लाह अल्लाह इदा ना सी अली अकबर ना नहीं सी ना की सी अली। यजीद ने पूछा ज़ैनुल आबिदीन तेरा ना की है आखे अली वो तो करबला च मारता है आखे मेरा भरा सी एक और आखे वो भी अली वो भी मारता तू भी ये हार कोई है। मेरे अब्बे ने क्या सी रब 1000 पुत्र देवे ना ते मैं हर एक दा नाम रखा अली ना अली अली। यजीद ने क्या क्यों उन्हें कहता कि दुश्मन के दरबार में भी कोई ना पूछे थे अली अली दुश्मन के दरबार में भी अली अली हो जाए। वो बोलो अली
یا احابیش الشام والکو ہے عربی جانن والا مولوی تے بولو ٹولے پڑھنے والا نہیں. یا احابیش الشام الکوفہ و خفافیش الظلمات و احیا بالملامات و اشباہ شین بالمیتات. او کوفے دیو بدماش ہو کردار دیو کلاش ہو تے چلدی پھردی لاش ہو. میں ترجمہ کیتا تینوں سمجھ نہیں آئی. یا احابیش الشام والکوفہ و خفافیش الظلمات و احیا بالملامات و اشباہ شین بالمیتات. آئے سنو الستم تعلمون ایھا الہما کا جان دے نہیں پاگلو بے وقوف ہو. حول من احتم و بین من والماء حلتم. کدے گرد کے راہ پایا جے کنا پانی بند کیتا جے. او بول بول شہزادہ اگے کمال پڑھنا ہے جی. فمحمد یعظکم وعلی یخیفکم. اے ویکھو محمد بن کے تانوں نصیحت کرنا علی بن کے تانوں ڈرانا. جنہاں دے ٹوٹے نو تھلے ہی رکھیا جے تاکہ اللہ کرے قبر چ تھلے ہی رہن. محمد بن کے نصیحت کردا علی بن کے ڈرانا تانوں. ایک گل کر کے فرمایا مینوں جان دیو میں کون ہاں. فاطمی الدم علوی الکرم اہدی الہمم محمدی الشیم اہدی الہمم منعوت اللوح و ممدوح القلم شانف العرش و زینت الحرم. جس کے لہو میں بنت نبی کا جلال ہے. موقع مار جدا ہاتھ کھڑا نہیں ان کا جا جا. جس کے نبی میں جس کے لہو میں بنت نبی کا جلال ہے. جس کا کرم علی کے کرم کی مثال ہے. اور سینے پہ لو کے عرش الہی کے زین کا لکھا قلم نے پہلا قصیدہ حسین کا. اگے پڑھا خطبہ مشیوہ مشیتن قولہ شریعتن سمتہ علمن نطقہ حلمن. اے ہون کون کون اکبر اپنے بابے دی تعریف پہ سناندہ میرا ابا کون ہے. مشیوہ مشیتن قولہ شریعتن سمتہ علمن نطقہ علمن نومہ عبادتن انفاسہ تلاوتن. آج چل دے اگر تو ساتھ مشیت چلی چلے. جڑے سمجھدار بندے ہو چل دے اگر تو ساتھ مشیت چلی چلے. بولے تو بولنے سے شریعت کی روح ڈلے. اور سو جائے اگر تو آ کے عبادت بھی چوم لے. پاگلو جنت ہے میرے بابا کی نالین کے تلے. کدی مولویاں نے پڑھیا ہے اجے تو میں خطبہ شروع کیتا ہے. سبحان اللہ سبحان اللہ. اجے تو شہزادے دا خطبہ کربلا دے میدان ایک کان تے ہاتھ رکھ کے شبیر شاہ دی کیس رٹ کے جڑ جاندے نے. اللہ اللہ. اور علم سنیا کر بسم اللہ جی بسم اللہ حضور تشریف کو ساتھ بسم اللہ جی آن بیٹھو جی بیٹھ جو جناب اہلن و سہلن مرحبا بیٹھ جو جی تشریف رکھو تسی بھی جی. پھر سمجھو قبلہ میں شہزادہ علی اصغر دا خطبہ پڑھ رہے ہیں کربلا دے میدان دا. مشیوہ مشیتن قولہ شریعتن سمتہ علمن نطقہ حلمن انفاسہ تلاوتن نومہ عبادتن. جدہ سونا عبادت نہیں. میں دسن لگا سمجھان لگا تینوں پچھوں آنجنج کر کے نہ انہوں پریشان کری پیڑے کئی غلط پڑھ رہے ہیں. یا علی جی 40 بندے تلواراں لے کے کھلوتے نہیں باہر مینوں مارن لئی تے میں چلے ہاں تے میرے بستر تے سویں گا. انہوں نے کہا جی میرے سون نال تسی بچ جاؤ گے. نبی نے کہا بالکل. انہوں نے کہا جاؤ پھر. علی کہنے جڑی نیندر اس رات آئی ہے نا. آئے ہائے ہائے او بول بول تینوں پترا سکا پرا ہوئے تو وہ باہر جناب 4 کلاشن کوف والے کھلوتے نے تینوں کھڑکان لئی تو سمیں گا بسر دے. علی پہ اندر 40 بندے کھلوتے نے تلواراں لے کے باہر.
وَمِنَ النَّاسِ مَن یشری نفسہ ابتغاء مرضات اللہ. سان کے علی نے اللہ دیاں مرضیاں خرید لیاں. جی نیندر مرضیاں خرید لے او دا جاگنا کی ہوئے گا؟ بولے نہیں جے جیڑا سان کے رب دیاں مرضیاں خرید لوے. بولیا نہیں یار، بولو کچھ بولو. آج جنہوں نے میں پسند نہیں وہ منہ سڑیا لے کے بہندے کیوں وچ چلے جاؤ. اے ایتھے کھڑا ہے، ایتھے ہسے گا تے اگے بھی ہسے گا. اے ویڈیو ایک آپ بنا رہا ہے، ایک ویڈیو فرشتے بھی بنا رہے نہیں. جنہیں اسیاں دگنے تے نال نے نا، اے جدو ویڈیو جنت جانی ہے نا تے علی نے ویکھی تے بی بی نے کہنا سڑے منہ والا بھی میرے پتر دا ذکر سن کے وچ ہی بیٹھا سی. آج لے، آج مدد. کل نہ مانیں گے قیامت میں، اگر مان گیا سو جائے اگر تو آ کے عبادت پی چوم لے. جنت ہے میرے بابا کی نالین کے تلے، جنت جڑی لبدا پھردا ہے میرے ابے دی جتی تھلے. جیڑی جنت، ٹھہرو ایک منٹ، اے کم از کم 400-500 بندے دا اجتماع ہے تہاڈا. کیوں بھی ماسٹر انہیں بندے ہیں؟ میرا سوال ہے تواڈے ساریاں دے، کیا اے حدیث ہے نبی نے کیا سی میری امت دے 73 فرقے ہون گے تے 72 دوزخی؟ یا لہنن بھلا ایک جنتی. او جڑے 72 فرقے مرشد دوزخی نے انہاں وچ نمازی کوئی نہیں، لمیاں پڑھن والے حاجی تے میں نمازاں دے سڑدے نہیں نہ پے. ایک جنتی ہے، جے نماز پڑھیا جنت لبدی تے وہ 72 بمائے نماز. نجم شاہ تو نمازاں دا منکر ہے نا، اے بجلی ہے اے تو پالنا استعمال کرنا ہے، اے تا بل دینا ہے. کدی تین شباز شریف نے کیا شکریہ نہیں، 1 مہینہ نہ دے کٹی جائے گی. اے دا مطلب اے لازمی ہے تو پالیے تے کر. قرآن کہندا ہے وَمَا خَلَقْتُ الْجِنَّ وَالْإِنسَ إِلَّا لِيَعْبُدُونَ. تینوں پیدا عبادت لئی کیتا ہے. نہیں نماز پڑھے گا تو پوچھے گا چھتر مارے گا کیوں نہیں پڑھی؟ پیدا جی عبادت لئی کیتا ہے، جنت لئی نہیں. پیدا کیتا ہے عبادت لئی. جے نمازاں نال جنت لبدی تے 72 فرقے سڑدے نا. جنت کل بھی شبیر دے پیار نال سی، آج بھی شبیر دے پیار نالے. 9 لاکھ ادھر تے صرف 72 ادھر نے. میرا خیال ہے میں صحیح کہہ رہا، مرشد صحیح کہہ رہا. چلو ہن میرا آسرا ہو گیا، تسی آ کے بہ گئے ہو، چلو کوئی ایک دے میرا بازو بن گیا نا. آ میرا اپنا توجہ. 72 ادھر تے 9 لاکھ ادھر. اس 9 لاکھ وچوں ایک نکل کے آیا ادھر. ایک جدا نام ہے ہور. آج میں تین دسنا چاہنا پی اے 9 لاکھ چوں کیوں نکلے آئے؟ اے ادھروں جو نکل کے آئے کیوں؟ زہرہ دا ادب کر کے. نجم شاہ او کمیں جدوں کربلا دے میدان چ حسین دا کوڑا ہے نا، انہیں اگو واگ پکڑی تے میرے مولا نے فرمایا سکلت کا امک، تیری ماں تیرا سوگ منا چھڑ. اے 3 قدم پیچھے ہٹیا اور کہندا اے گل مینوں کوئی ہور کہندا تے میں انہوں دیندہ جواب میرا وضو کوئی نہیں تے تیری ماں دا نام بغیر وضو تو میں لے نہیں سکتا. ہائے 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 ہائے. آواز قدرت جبریل سنیا ہی انہیں بطول دا کیتا ادب. او یزیدیاں ہی چو نہ کٹ کے حسینیاں چلے ہوئے. نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، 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 حیدر، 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 نعرہ حیدری. اللہ جی مرشد ہے، یہ دی قیمت میں پیر تیرے کو لینی ہے، پاویں میری جیبی جو کٹ کے دے دی کہ اے نعرہ حیدری لگا کدوں ہے. کوئی مولوی دسے تے نام لے لو. اے نعرہ لگیا کیویں؟ اے دی ہسٹری کی ہے. جے تانوں آوندا تے ٹھیک نہیں تے میں دسنا آوندا. میرے خیال تانوں آوندا ہونا. تیرے کول کو مولوی بیٹھا تانوں پوچھی حضرت جی نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری لاندے ہو، اے دا جواز کتھے آ؟ پوچھ تیرے کول کو بیٹھا ہے گھر جا کے نہ کہے مینوں بھی آندا سی. توجہ. احد دا میدان ہے. لو قبلہ اے نوٹ کر لے ذرا اٹھ لئے. احد دا میدان ہے. سب تو پہلے نعرہ کافراں لایا.
انا لنا عزا ولا عزا لکم، اے خدائی چ پہلا نعرہ لگا ہے انا لنا، کافراں دے بت سن لات منات حبل تے عزا، عزا بت سی، کافراں نے نار ماریا انا لنا عزا ولا عزا لکم، ساڈے کول عزا ہے تے مسلمانوں تواڈے کول عزا کوئی نہیں۔ ہن صحابہ نے کہا یا رسول اللہ سن دیو پہ یا اللہ نہ سمجھ دی توفیق دے، شعر سننے والی قوم، انا لنا عزا ولا عزا لکم، ساڈے کول عزا ہے، عزا بت تواڈے کول کوئی نہیں۔ میرے نبی کا نعرہ لو، اللہ کو مولانا ولا مولا لکم، ساڈے کول اللہ مولا ہے، تواڈے کول مولا، ہاتھ کھڑے کر رہے تواڈے کول مولا کوئی نہیں، تواڈے کول مولا، کوئی نہیں، اتے ہی ہاتھ رکھی تواڈے کول مولا، تھلے نہیں ہاتھ جان تواڈے کول مولا کوئی نہیں۔ یہ 9 سال نعرہ یہی لگیا، آ گیا غدیر دا میدان، آ گیا غدیر دا میدان، نبی نے علی دی بانھ چوک کے کیا من کن تو مولا فہذا علی مولا، اوتھوں جدوں مولا لب گیا نا سانو اساں کہ علی مولا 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 علی مولا، نعرہ حیدری۔ اور کوئی سواد آ رہا ہے؟ ایک اللہ مولوی سنا دے نے، نعرہ لگ رہا ہے علی مولا، ایک وچوں بے ایمان اٹھیا پچھوں، یہ دا نام ہی حارث بن نعمان پھیری، اے اٹھیا انہیں کہا یا محمد صلی اللہ علیہ وسلم میں علی نو مولا نہیں مندا، میں ایک جملے دا خود ذمہ دار ہاں، میں نہیں مندا۔ ہن غدیر دا میدان ہے، پہلا میں ایت پڑھنا تک تین سمجھ جالے، ما کان اللہ لیعذبہم وانت فیہم، سونیا جتھے تو ہوئے نا اسی عذاب نکل دے، جتھے تو ہوئے تسی اونی دیر کرد، میں اگے نہیں چلنا جنہ چلو تسی نار نہ لگے، جتھے سونیا تو ہوئے میں عذاب کلدا، ایک باری پچھلے بھی بولو چوپ شاہ، جتھے تو ہوئے اسی عذاب کلدے نہیں۔ توجہ، میں علی نو مولا نہیں مندا، انہوں ایتھے ہی روک پھلی نا۔ ابابیل نے علم تر کیف فعل ربک باصحاب الفیل ترمیہم بحجارۃ من سجیل فجعلہم کعصف مأکول، یہ ابابیل آئے نے، یہ ہر ابابیل کول 3 پتھر سن، 2 پنجیاں چ تے ایک منہ وچ۔ ابابیلاں دے سردار دا نام سی بائلا، بیل با حمزہ چھوٹی یہ لام تے گول ہے بائلا، اے راڈلا مولویاں ٹیسٹ کریا کری، بائلا ساریاں نے اپنا ایک ایک پتھر سٹیا، جدوں بھی کسی سپر طاقت نو لتر مارن دی واری آئی ہے نا تے چھوٹی چیز نہیں مارے نے، نمرود سپر سی مچھر، ابرا سپر طاقت سی تے ابابیل دیاں پتھریاں چھوٹیاں، آج یزید سپر طاقت سی اصغر چھوٹا دیا، سبحان اللہ، کیا بات ہے، سبحان اللہ، بظاہر کیا بات، کیا بات جی سن رہے ہو؟ اے بائلا نے 2 پتھر سوڑ دیتے ابابیل دے، جیڑا منہ ہی سی نا، اللہ نے جبریل نے کہا ان کا روک، اے نہیں سٹنا، اے نہیں سٹنا، انتظار کر، اے منہ چ لے کے اڑدا رہندا، جدوں کھانا پیندا ہوندا پتھر رکھ کے کھا پی لیندا، پھر منہ چ بھی پتہ نہیں کدوں حاکم آکم الحاکمین دا حکم ہوے بھی سٹ ہائی سن ایڈیاں کنکریاں، اے پہلا بندہ چیر دیاں، پھر ہاتھی چیر دیاں، پھر 7 زمیناں، رمکا جلدہ لے منہ منگیا انعام لے 7 زمیناں دے نام دس، رمکا جلدہ عرفہ جویا ملتا سجین عجبہ، عجب ہے آخری زمین 7ویں، 7 زمین چیر کے تے تھلے جا کے کنکری رکھ دی، اے ان بائلہ سردار سی نے اڑیک دے بھی پتہ نہیں اے جڑی ہے یہ کدوں سٹ نہیں ہے، اب میں علی نو مولا نہیں مندا، نبی نے کہا چنگا رہے گا، انہیں نبی آپ موجود ہے، انہیں کہا نہیں مندا، امطر علینا حجارۃ من السماء نے خود منگیا پھر اتو پاوے وٹے سٹ، میں مندا نہیں، جبریل انہوں کہ ویندا کی ہے سٹ دے، بائلہ نے نشانہ لے کے او سٹیا، سر تو لے کے مکہ چو نکل گیا تے او تھی ٹیر ہو گیا، نبی دے ہوندیاں عذاب آیا، اللہ اللہ
अल्लाह क्या बात है وہ کوئی سمجھے ہوئے کوئی سمجھے اللہ آندہ تیرے ہوندے عذاب کلدا نبی دے ہوندے آیا یا اللہ یہ کی ایک قانون لن تجد لسنت اللہ تبدیلا میرا قانون بدل دے فرمایا نہیں بدل دا پر کوئی علی نو پونکے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری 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 کوئی سواد آ رہا ہے کہ بور ہو رہا ہو کیا بات سمجھ آ رہی ہے رات کھڑ کر کے سمانے لگا کیا بات پھر سمجھ آئے رسول دے ہوندیاں عذاب آئے یہ حارس بن نعمان پھیری دے یہ دا مطلب ہے علی دا منکر ہوئے او دے لی نہ ایتھے معافی جنہوں سمجھ ہوندی دے بولو علی دے منکر لی نہ ایتھے منہ کھول منہ تیرے کول کو مولوی بیٹھا تے میں داری بھی منہ بند کیتا تو ان کا جاؤ ہے علی دے منکر لی نہ ایتھے تے جے مولوی بریلوی ہے تے پھر اللہ راندہ مرے آج لے آج مانو ہے کل نہ مانے گے قیامت میں اگر مان گیا ایتھے مان او پچھلی بار میں سنا گیا جڑے نمے بندے نے دوبارہ سن لو میں علی نو نہیں منتا نہ مان بھئی آیا مولا کو دس میں اج کی کھاواں گا سنیا تو کل دیاں گلاں بھی دس دینا فرمایا میں تے میں رہ گیا میرے منن والے فرید دس دے نے میرے منن والا باؤ دس دے وہ میرے تے بچے دسن گے جڑے 15ویں 14ویں صدی جاؤں گے یہ کڑی بات ہے انہیں کیا اے جے دسنا ہے دس آج میں کی کھاواں گا علی دے منہ نکل گیا دودھ چول کی کھائے گا انہیں کہا میں نہیں کھانے کارا کے بیوی نے پوچھ دیا کی پکایا ہی انہیں کہا دودھ چول میں نہیں کھانے گوانڈیاں لو پتا کر انہیں کہا انہاں دے گھر بھی دودھ چول انہیں کہا نال دے کروں ادھر بھی دودھ چول ستا انہیں کہا تینو کھور کو پوے گرمیاں ہے پی تینو دودھ چول نہ انہیں کہا میں نہیں کھانے یہ ٹر پیا اپنی بادی چو نکلیا باہروں پکھا ہے تے ٹریا جاندا اگے ایک ارباں دا قافلہ ٹریا ہوندا کہندا پکھا واں تے روٹی انہاں کہا سی تے مہمان نواز ہاں بیٹھ اے ہنے لنگر لگدا ہے تے رج کے کھانے یہ دسترخوان تے بیٹھ گیا ہن پہلا چول آ گیا جڑا منہ میٹ کے بیٹھا مینوں نہیں سمجھ اوندی رب لے آیا کیوں ہے انج بیٹھا پہلا اتوں آ گیا دودھ انہیں ہن کھانا نہیں سی اے اٹھیا انہاں بان نپ کیا اوئے کدے انہیں کہا میں نہیں کھانے انہاں لمحہ پا کے 7 لیٹر مارے تے پھر انہاں کیا کھا انہاں کہڑا ساڈے دسترخوان تے بہ کے کھائے بغیر اٹھے نا اسی ساتھ جوتیاں مار دیاں پھر کھوانے ہیں جدوں مڑ کے تے گلی کھڑے سی کہندے جی آپ ہی کھا لیندا لیٹر دے نہ کھانا سبحان اللہ واہ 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 وہ چلیا لیتر کھا کے علی منیا دے کی منیا آج لے ان کی پناہ آج مدد من ولایت پیر علی دی واہ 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 چھڑ کھیڑو تقرارا دا دل دا شیشہ صاف جا کرے بن نوکر پنجا سارے بڑے بن نوکر پنجا مدانی آریا بن نوکر پنجا بن نوکر پنجا بن نوکر پنجا جڑے ہوندے خاص موالی مرنو مول نہ ڈر دے نے ملک الموت نو ویکھ کے ہوتے حیدر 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 او مرنو مول نہ ڈر دے نے ملک الموت ویکھ کے ہوتے حیدر سولی چڑھ دے مول نہ ڈر دے فرق ہو بداراں دا دل دا شیشہ صاف چا کرے بن نوکر پنجا جڑا منہ اج کر کے بیٹھا یا اللہ قبر چ وی انجی رہے بن نوکر پنجا بن نوکر پنجا جنت دے دروازے تے 5 تن اللہ اللہ واہ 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 جنت دے دروازے تے میرے گھر دے بوئے کے نجم شاہ لکھے ہے کہ جنہاں میں نے سدیا کی نہ ہوگا
کہ نام ماسٹر یوسف تے اے دے بوئے کہ میں تقسی نجم شاہ دی لا دیاں لوکاں کہنا چول ماری سی بھی نا کار یوسف دا تے نا دی تختی اپنی جب میں پوری جداد اس مولوی نو دینا تے نالے میرا ابا لگا جڑا دسے بھی کشتی نو دیے تے پھٹی پائندان دی لگی ہے واہ جی واہ واہ بننا کر پنجا ہاتھ کھڑے کر بڑھ بننا کر پنجا دل تیرے وچ ہور خیال آتے نو سمجھانا حکم خدا دا آندا اے تا حسنین چاہدا وانے سواری افضل رتبہ وے سواراں دا میں محمد سواری بنیا جنت دے سردار بن نوکر پنجا ہاتھ کھڑے کر بابا بن نوکر پنجا بن نوکر پنجا جنت دے دروازے تے کی لکھے ہیں 5 لائناں ذمہ داری نال پڑھ رہا ہوں جے تو جاگدا میں تو 5 پڑھے 10 منٹ ٹائم مزید جی آئی ایم گوئنگ اگین زارپا کر دینے پھر سن جتھے میں چھڑ کے جاؤں جن پھر سدینا ان کی منہ منگیا نام لیتے دو اگے تو پڑھ پھر سمجھ جنت دے دروازے تے مولوی نے پوچھ کی لکھے ہے میں لگا پڑھ 5 17 نے بو اگے لکھیاں لا الہ الا اللہ ایک محمد رسول اللہ علی حبیب اللہ فاطمہ تو امت اللہ الحسن والحسین صفوت اللہ سبحان اللہ سبحان اللہ 5 تن دے نا دی پھٹی لگی ہے جنت دے بوئے اگے بغیر منیا تو بوا کھلنا بن نوکر پنجا بن نوکر پنجا اے نو دیاں جنیاں اورانے مکتوبن لا جبینہا اللہ ہر حور دے متھے تے اللہ والا خط علی ایمان محمد سجی گل تے محمد مولوی مسیحتوں تے یا محمد کھرچ لائیں گا کیا بات کیا بات کیا بات والا خط علی سر علی کبھی گل تے علی والا زکن الحسن ٹھوڑی تے حسن اللہ محمد علی حسن والا ناری الحسین ہر حور کی شار رگ پر حسین لکھا ہے سبحان اللہ سبحان اللہ سبحان ایتھے نعرے لایا کر رہے علی علی کیتے دے چاسا ہوں دی خدا دی گسی نعرے لاندے نہیں انڈیا دے لوگ جننے میں اتھے سن سکھ ہوں دے نا مسلمان کٹ ہوں دے نہیں علی دے سکھ بڑے مانی نہیں ہوئے اللہ تینوں کدی دلی لے جائے بریلی لے جائے امرتسر لے جائے جے پور لے جائے آگرہ لے جائے جتھے میں گیا پھر تینوں سمجھ آوے علی علی کریا کر تیرے ویزے ایویں لگ دے جان گے سڑے پلیں تے نال دی گلی کوئی نہیں جاندا پہ تے مفتا بھی رہندا کوئی حقیقت جے نہیں جاندا فالا فالتا پڑھدا رہے علی علی کر پھر علم پڑھ علم و باز کرے فقیری تے کافر مرے دیوانہ ہو چلیا ہو یہ علم 5 تن والا انہاں نوں منن تو بغیر تے نجات نکل جائے تے لگتا ہے مار کے جانے مٹی مٹی مربی کہندے نے تراب یہ تو جانا نا مٹی دے کیڑے تینوں قبر وچ نہ کھان تے ابو تراب دے سکھ اس طرح ماسٹر یوسف صاحب کی والدہ علاقہ میں کروڑا رام تعالیٰ نے جنہاں دے مال کا صدقہ بطول دا اور اولاد بطول دا انہیں یہ قبر وسعت عطا کروڑ جنت سی اللہ ساڈے ملک دی خیر ساڈی خیر پیار تے محبت آپس چ رہے کا آباد و شاد رکھ صلی اللہ علیہ محمد